میں حضرت ابراہیم نبی دعا کی کرتے نے. حضرات قرآن سنیا جے ابراہیم نبی فرماندے نے میرے اللہ عرشاں والے ربا مینوں معاف کر دے, نماز دا پابند بنا دے, میرے ماں باپ نوں معاف کر دے. دعا کری جاندے ربی جعل, ہر بندہ نماز اندر پڑھتا ہے ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا تقبل ربنا وتقبل دعا. یا اللہ اے میری دعاواں قبول فرما, مینوں نمازی بنا. یا اللہ میرے ربا میرے اولاد نوں بھی نمازی بنا. حضرات جڑی گل میں سمجھانا چاہنا کہ فرمایا رب اغفر لی ولوالدی, یا اللہ مینوں معاف کر دے تے میرے ماں باپ نوں بھی معاف کر دے. وللمؤمنین یوم یقوم الحساب, یا اللہ قیامت تک آنے والے مومنوں معاف کر دے جس دن حساب و کتاب ہونا ہے اس دن بخش دی ہوئی. حضرت ابراہیم دیاں دعاواں اتھے بھی ماں باپ کا تذکرہ ہے. حضرت نوح علیہ السلام کا تذکرہ سنو. اللہ پاک فرماندے نے حضرت نوح نبی نے حضرات دعا کی تھی, دعا دے الفاظ تے ذرا غور کریا جے رب اغفر لی. ادھر دھیان کرو قرآن سنو رب اغفر لی ولوالدی, یا اللہ عرش والے ربا اے میرے پروردگار مینوں معاف کر دے تے میرے ماں باپ کو معاف کر دے. اور اب نبی کہہ رہے ہیں رب اغفر لی ولوالدی رب اغفر لی ولوالدی ولمن دخل بیتی مؤمنا وللمؤمنین والمؤمنات ولا تزد الظالمین الا تبارا. کافروں نے بد دعا کی ہے, والدین اور ماں باپ نے دعا کی ہے. حضرات نبی بھی انبیاء بھی اپنے ماں باپ کے خدمت گزار میں اپنے ماں باپ نہ حسن سلوک کرنے والے. حضرت عیسیٰ نبی دیاں واریاں آئیاں قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا. اگلی گل دھیان نہ سنو. عیسیٰ نبی فرماندے نے وبرم بوالدتی ولم یجعلنی جبارا شقیا. میرے رب نے مینوں ماں دا خدمت گزار تے تابعدار بنایا. حضرات انبیاء بھی اپنے ماں دے خدمت گزار, انبیاء بھی اپنی امی دے تابعدار دے خدمت گزار. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد ذرا کہو صلی اللہ علیہ وسلم دیاں واریاں آئیاں. حضرات آپ اجے دنیا پہ آئے نہیں تے باپ پہلے ہی فوت ہو گیا عبداللہ, تے میرے آقا دی عمر 5-6 سال دی ہے تے ماں سیدہ آمینہ وفات پا گئی ہے دیشوں پردیس. امام کائنات جناب محمد درود پاک پڑھو صلی اللہ علیہ وسلم. میرے مرشد پاک دی والدہ ماجدہ دیشوں پردیس فوت ہو گئی. حضرات میری طرف دیکھے آجے ماما والے ہو, اللہ دی رحمت توفیق رنجے صبر آ گئے تو ٹھیک ہے, وگرنہ کم بڑا اوکھا جے. امی دی وفات دے صبر کرنا بڑا اوکھا, صبر کرنا بڑا اوکھا ہے. ادھر میری طرف بیان کرنا, ادھر رب دے بہت بڑے ولی نے محدث حارث عقلی رحمت اللہ علیہ امی فوت ہو گئی. جنازے اتنے روئے اتنے روئے, ہچکیاں نکل گئیاں, سسکیاں نکل گئیاں, روئی جاندے نے. کسے پوچھیا اتنا کیوں روندے پے ہو؟ فرمایا کیوں نہ روا, جنت دے دروازے چوں ایک دروازہ بند ہو گیا ہے. امی دی وفات تے رو رو کے ہچکیاں بند ہو گئیاں. میں عرض کرا میرے آقا مدینے مکے میں واپسی ہوندیا امی بیمار ہو گئی. ایک جگہ تے مقام ابوا حضرات
حضرات غور کرنا عمر پونے 6 سال یا 6 سال آقا نکے نکے ہتھاں نال امی نوں تباندے کبھی دائیں کبھی بائیں اپنی امی دا متھا چوم دے ہاتھ چوم دے تے ماں فرماندیاں نے اے میرے بیٹے محمد اللہ دے حوالے تو اجے آیا نہیں تو تیرا ابو عبداللہ فوت ہو گیا انج لگدا ہے جویں تیرے ابو نے تیری شکل پیاری نہیں دیکھی تے میں تیریاں جوانیاں مانیاں نہیں ویکھ سکا مار ہوئی جاندی تے نبی پاک واسطے عمر درازی برکت دیاں دعاواں کری جاندی ہے حضرات میری طرف دیکھنا میاں عبد الستار مرحوم رحمت اللہ علیہ فرماندے نے مکہ دور تے دور مدینہ مکہ دور تے دور مدینہ کیسا خبر نکائی پہلے ٹر گیا بابل تیرا آج ٹر چلی مائی دیکھے پئی یتیم نبی نو تے چھم چھم ہنجو جاری آ گیا وقت جدائیوں والا درد ہنجو جاری چپ کر صبروں پاس امی دے دیکھو بیٹھا نبی غفاری ماں کہندی انشاءاللہ عمر تیری وچ برکت ہوئے بہت دعا فرمائی اکھا میری ہجر رومر تے نیند اجل دی آئی ماں دعاواں کری جاندی میرے لال اے میرے بیٹے محمد اللہ تیری عمر اندر برکتاں پائے رب تیری جوانی اندر برکتاں پائے آج عمر کوئی 5.5-6 سال دی امیاں دل گزر دے گئے ماں فوت ہو گئی دیسوں پردیس سے تھی مقام ابوات نبی پاک دی والدہ ماجدہ دی قبر مکے گئے 40 سال پہنچے تیرا بڑے نبوتاں عطا کر دتیاں اللہ پاک نے جدوں نبوتاں دے دتیاں میں صحابہ نال نے ایک دن نبی پاک کے تو گزر دے پے میں حضرات حدیبیہ والا عمرہ یا کہ مسلم دی روایت میرے آقا دے نال غلام بھی نے آپ دے صحابہ بھی نے جدوں تو گزرے تے میرے آقا نو اچانک خیال آ گیا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دے نبی پاک نو یاد آ گیا فرمایا اے میرے اللہ مقام ابو آگے اتھے میری والدہ ماجدہ میری امی دی قبر حضرات اللہ پاک تو مکے مدینے لے جائے جدو تسے جدیوں مدینے نو جاؤ رسا حضرات میں 2-3 مرتبہ اس جگہ پہ اللہ پاک نے حضرات اس جگہ پہ جان دا موقع دیتا پہاڑی دے اوپر رسول اللہ کی قبر ہے گاڑی میں روڈ پہ کھڑا کر کے مربع 1.5 پیدل پہاڑی پہ جاؤ سفید چونے نہ نشان لگائے گئے میں اے رسول اللہ دی والدہ ماجدہ مایا مینا دی قبر کہ میرے آقا جدوں اتنے پہنچے نا آقا فرماندری یا اللہ میں اپنی امی دی قبر تے ہو لوا زیارت دی قبر تے جان دی رب نے اجازت دے دیتی حضرت ابو ہریرہ آقو رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے میرے آقا قبر دے کول بے گئے تے سارو قطار روئی جاندے نے امی دیاں وفاواں امی دیاں محبتاں او یاداں کر کر کے میرے آقا روئی جاندے نے صحابہ فرما دینے سونیوں کیوں روندے ہو بھلا کندی قبر ہے فرمایا میری ماں آمینہ دی قبر میری امی آمینہ دی قبر ہے میرے آقا اپنی امی نو یاد کر کے قبر تے روندے نے پہ فرمایا صحابیوں دیسوں پردیس میری والدہ ماجدہ اتھے وفات پا گیا آقا اتنے روئے خدا دی قسم صحابہ بیان کر دے اکھاں جو ہنجو داری چون کے زمین تے ڈگ دینے پہ ماں دیا وفاواں تے محبتہ پیار یاد کر کر کے آپ روئی جاندے نے جب ڈر گئی ہے قبر اندر
لبنی او سجنا نہیں او لبنی اے ہو جی ٹھنڈی تے مٹھی کدھر پیچھا نہیں او لبنی ابیریا نہیں او لبنی تو کر خدمت دعا والے صدائے ساتھ میرے تو کر خدمت دعا والے صدائے ساتھ میرے ہمیشہ ماں باپ نے نال رہنا ہمیشہ نہیں رہنا اے جھٹ جی خدمت دا موقع اپنے دیتا تے روزایا نہ کر تو کر خدمت میرا دل کرتا ہے اے جملہ بار بار پڑھا تے اپنے بھائیاں نو اے امی دی خدمت والی گل سمجھا دے تو کر خدمت دعا والے صدائے ساتھ میرے صدائے ساتھ میرے نہ بھول جاویں کہ ماولو کبھی بھی نہ نہیں ہو لبنی ابیریا نہیں ہو لبنی اور سجنا نہیں ہو لبنی جے ٹر گئی ہے قبر اندر ویریا نہیں ہو لبنی اور پیارے نہیں ہو لبنی جدوں مانو ستاویں گا امی نو دکھ تکلیفاں دیویں گا حضرات جملہ محبت والا جدوں دنیا ستاوے گی تینوں ماں یاد آوے گی جدوں دنیا ستاوے گی تینوں ماں یاد آوے گی تو قبر تے بے روئے گا اگوں تیرا نہیں ہو لبنی ابیریا نہیں ہو لبنی اگر تو رلاویں گا ستاویں گا ماندہ دل جے تو دکھاویں گا رلاویں گا ستاویں گا جے دل ماندہ سر چھپاور لئی کدھر پیچھا نہیں ہو لبنی ابیریا نہیں ہو لبنی رسول اللہ میری قبر تے رو رہے آپ پوری زندگی اپنی ماں یاد کرتے رہندے امی دی ہم عمر عورتاں دی عزت کریا کر دے ایک دن سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دے کول اے نبوت تو پہلا دیاں گلا میرے آقا دا نکاح سیدہ خدیجہ نال ہو چکے ہیں نبی پاک ایک دن سیدہ خدیجہ دے کول کہے بیٹھے نے باروں دروازہ کھٹ گیا دروازہ کھٹکھٹان والی کوئی عورتیں کوئی بی بی ہے اس بی بی نے آواز ماری نالے دروازہ کھٹکھٹایا اے میرے لال اے میرے بیٹے محمد اے میرے لال میرے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم میرے مرشد پاک سیدہ خدیجہ دے کولو جلدی نال اٹھ کے دروازے دی طرف تر پے تیز تیز کالے کالے سیدہ خدیجہ فرماندی نے اے محبوبہ کی کر لے ایک آواز آئی تے دور پہ جلدی جلدی دروازے دی طرف کی گل کون ہے بوئے تے میرے آقا جے بوئے تے پہنچے نہیں رو کے فرماندے نے خدیجہ انج لگدا ہی جویں بار بوئے تے میری ماں میرا آ گئی ہے میری امی آواز ماری جاتی ہے انج لگدا ہی اج میری امی دروازے تے آ کے مینوں آواز ماری جاندی ہے میں اپنی امی دی گل سنن جا رہا آپ دروازے تے پہنچے دروازہ کھولیا ایک پرڑی جی بی
چہرے تے سلوٹا پئیاں جیڑی پہلا کدے مکے نظر نہیں آئی بوڑھی خاتون بوڑھی اماں میرے آقا فرماندے نے ماں تو کون کی نا ہے تیرا تے کتھوں آئی ہے میں تے اج تک مکے ویکھیا نہیں تے مینوں پتر پتر کہہ کے آوازاں ماری جانی بیٹا بیٹا کہہ کے آوازاں ماری جانی ہے اس ماں نے نبی پاک دا ہاتھ پکڑیا ہاتھ پھڑ کے چومن لگ پئی ساروں قطار ہو کے کہندی سنو کیا نہیں پہچانے جے آقا فرماندے نے اماں اجے میں نہیں پہچانیا واللہ میں نہیں پہچانیا تو کون ہے رو کے کہنے لگی بیٹا میں تیری دودھ دی رضائی ماں جنوں حلیمہ سعدیہ کیا جاندا ہے 2 سال میں تینوں اپنی چھاتی دا دودھ پلایا ہے 2 سال میں تینوں کھڑایا 4 سال میں تیری خدمتاں کرن والی رضائی ماں حلیمہ میں تیری ماں حلیمہ سعدیہ تیرے بوئے تے آئیاں میرے آقا او پرانیاں بچپن دیاں گلاں دوبارہ یاد آ گئیاں امی دی باں پھڑی ہاتھ پکڑ کے نبی پاک اپنے گھرے لے آئے رسائی مارو اپنے گھرے لے آئے وہ حضرات اپنی چادر موڑیاں تو لا کے نبی پاک نے زمین تو بچھائی فرمایا مائے اے میری چادر کے اوپر تشریف رکھو نبی پاک نے اپنی امی دا ہاتھ پڑے اور رسول اللہ رون لگ پہ آقا فرماتے ہیں اماں کی حال ہے طبیعت کیسی ہے اماں میری رضائی بہن شیمہ دا کی حال ہے اماں جان علاقے والے دا کی حال کیسی گزر رہی کی حال کہ ماں حلیمہ رون لگ پئی اے بیٹا آج میں تیرے بوئے تے مجبور ہو کے آئی میں تیری تو بھی رضائی ماں غربت ستائی تے مجبور ہو کے آئی اے میرے لال تو بچپن اندر ساڈے کرے گیا سے برکتیں برکتیں رحمتیں رحمتیں رزق دی فراوانی تو واپسی آ گئے اے برکتیں بہاراں نہیں رہی غربت بڑی ہے بڑا عرصہ ہو گیا کبھی بارش ہی نہیں آئی مقروض بھی مجبور بھی بھوک دی وجہ نال تیری رضائی بہن شیمہ ہڈیاں دا ڈھانچہ بن چکی ہے اے میرے لال اے میرے بیٹے میں تیری ماں غربت دی ستائی آج تیرے بوئے تے سائل بن کے آئی ہے کچھ آٹے دانے دا سوال کرنا ہی ہے ہو سکے تے اپنی رضائی ماں دی خدمت کرو میرے آقا دیا ہی نکل گئیاں آقا روئی جاندے فرمایا اماں ضرور میں تیرا بیٹا خدمت کرانگا اماں میں تیرا بیٹا تیری خدمتاں کرانگا پریشان نہیں ہو رہا اے میرے ہاتھ اندر رب دا قرآن دے خدا دی قسم اللہ پاک فرماندے نے سنو لوگ پوچھتے نے تھوڑ تک پیسے کتنے خرچ کریے اللہ پاک فرماندے نے فَلِلْوَالِدَيْنِ اپنے ماں باپ پر پیسہ خرچ کرو وہ خوش قسمت لوگ نے پاکاں والے لوگ جنہاں دی دولتاں تے پیسے امی ابو تے خرچ ہوندے نے اپنے ماں باپ تے خرچ کریا کرو سونے کپڑے لے کے دیو سونے جوتے پہلاؤ حضرات سونا کھانا کھلاؤ انہاں دی خدمت کرو خدمت اندر کسر تے کمی نہ رہے یہ نعمت ایک بار تر جان دوبارہ نہیں جلب دیا میرے آقا اجے باتاں کر رہے تھے سیدہ خدیجہ قریب آ گئی رضی اللہ تعالیٰ عنہ سیدہ فرما دیئے نے سونے خود بھی روئی جاندے ہو بوڑھی اماں روئی جاندی ہے بلائے اماں بوڑھی عورتوں میں آقا فرماندے نے خدیجہ کہ میری دودھ دی رضائی ماں ہے جنہیں 2 سال میں نو چھاتی دا دودھ پلائے 2 سال دودھ پلان والی میری ماں ہے ہو سکے تے میری ماں دی خدمت ضرور کری آقا فرماندے نے اماں میں تیریاں انہاں خدمتاں دا مول تے نہیں دے سکتا لیکن اے کر کوئی ہفتہ 2 ہفتے رہے جو میرا چاہ نہیں لتھا میں تیریاں دعوتاں کروں جنت والیاں ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں دا دین نہیں دے سکتا کوئی ماں
سلسلہ جاری رہندا ہمیشہ دعاواں دا دین نہیں دے سکدا کوئی ماواں دا کاواں اڈ کاواں ماواں نے ٹھنڈیاں چھاواں کالے بدل کالے مائیں اپنی دے لاڈ نرالے رسول اللہ سیدہ خدیجہ نو رو رو تعارف کرارے دودھ دی رضائی ماں 2 سال دودھ پلانے والی 2 سال خدمتہ کرنے والی نال آقا فرماندے نے اماں کنے دن رہیں گی خدا دی قسم کوئی ہفتہ 1.5 ہفتہ ماں جی امام کائنات کر رہی ہیں تے میرے آقا داتا تے خدمتہ کر رہے سبحان اللہ کتنی دیر ماں دے کول بیٹھ کے رسول اللہ بیٹھ جاندے گلاں باتاں کردے او پرانیاں یاداں تے حضرات ہفتہ 1.5 گزر گیا ایک دن ماں حلیمہ فرمان لگی سوڑو ہن اجازت دے دیو میں واپسی جاواں تیری رضائی بہن شیمہ انتظار کر دی ہوئے گی بڑے دن ہو گئے نے تے محبوب دی اجازت دو میرے آقا فرماندے نے اماں تساں تیاری کرو تے میں ہنے آنا وا آپ بازار گئے بازار وچوں 2 دوپٹے تے چادراں خریدیاں 2 کپڑیاں دے جوڑے خریدے تے نبی پاک واپسی اپنی ماں حلیمہ کو تشریف لے آئے فرمایا اماں اے کپڑیاں دا جوڑا تے اے چادر میں تیرے لیے تحفے اندر لے کے آیا اے کپڑیاں دا جوڑا لی لو تے اے چادر دوپٹہ سر تے اوڑھ لو اے بیٹے دی طرفوں تحفہ ہے تے میری مائے اے دوجا کپڑیاں دا جوڑا تے اے دوسری چادر میں اپنی رضائی بہن شیمہ واسطے تحفے اندر لے آیا ہوا اب پہنا نہ بائی کات کرنے والوں نکی نکی گل تے پہنا نال مرم جیوں مکانے والوں رسول اللہ نے فرمایا اماں اے کپڑیاں دا جوڑا چادر تو اپنے لئی اے کپڑیاں دا جوڑا تے چادر میری رضائی بہن شیمہ لئی حضرات آقا فرماندے نے ایک اونٹ اماں میں تیری سواری نہیں لے کے آیا اے دی اوپر پیر کے واپسی کا سفر طے کرنا ہے دوجا اونٹ اے دی اوپر غلہ اناج لگیا ہوا فرمایا آٹا دانا غلہ اناج نہ لگیا اے دوجا اونٹ بھی تیرا اور نوجوانوں لاہور والے گل سنیا جی میرے پیرے ہو خدا دی قسم سیدہ خدیجہ نے منظر دیکھا تے جلدی نہ لا گئیاں فرما دیا نے سوڑو اے حلیمہ تواڈی مائیں میری بھی تے مائیں میری بھی تے مائیں لگ دیئے میں 40 بکریاں در ریور ماں حلیمہ نو توفی اندر دینیاں 40 بکریاں در ریور سیدہ خدیجہ نے ماں حلیمہ نو توفی اندر دیتا اور رسول اللہ نے اپنی ماں حلیمہ نو ایک اونٹ بٹھایا غلے اناج والا اونٹ نال لگایا کہ میرے آقا نال ترتے جا رہے 40 بکریاں دا ریور بھی نال آقا فرماندے اماں میں مکیوں باہر الوداع کر کے ہونا پھر سائی ماں فرمان لگی سونے ہو تسا کرے آرام کرو اللہ دے حوالے میں چلی جانی ہے فرمایا نانا میں مکیوں باہر الوداع کر کے آوانا آپ نے اونٹ دی مہار پڑی تے نال محبت پڑیاں گلاں کر دے جا رہے فرماندے نے اماں ایک میرے نال وعدہ کر لے جب میں مال مک جائے دوبارہ میرے کو ضرور آئے گی میں تیری خدمت اور بھی کراں گا